ماندہ ساکھ جہانوں بکھرا کہہ گئے لوگ سیانے ماندہ رتبہ کی یہ سجنوں ماندہ رتبہ کی یہ سجنوں سونا اللہ ہی جانے میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں جو بھی مینوں جگتے ملیا ماں دیاں ہیں دعا ایویں نہیں میں کہندا پھردا ایویں نہیں میں کہندا پھردا ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں گلیاں چھڈ کے ٹر گئی گلیاں چھڈ کے ٹر گئی میرے سر دی ٹھنڈی والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه غير مكفي ولا مودع ولا مستغنى عنه ربنا اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون صدق الله العظيم سامعین حضرات جتنی دیر میں سٹیج تے بیٹھا نا اتنی دیر بہنا پہ جائے تقریر ہو جی بھول جاتی اور زیادہ دیر بہن دی وجہ تو سٹیج بھی ڈگ پہ ہے میرے والے پاسے نہیں پرلے پاسے تو بہرحال علماء اور خطباء نے اپنے اپنے انداز دے اندر صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے فضائل و مناقب اور انہاں دی سیرت انہاں دے کردار دا تذکرہ کیتا ہے سب علماء دا اللہ بیان کرنا تسا احباب دا اتنی دیر تک بیٹھ کے سننا اللہ اپنی بارگاہ دے اندر قبول کر کے قیامت رو ذریعہ نجات بنائے اور حاجی امانت صاحب حاجی عبدالرشید چٹھا صاحب مولانا ارشد صاحب اور مولانا یونس حیدری صاحب
اور دیگر رفقا اس شان صحابہ دی انتظامیہ اور ادا اہتمام کرنے والے احباب، میں سب واسطے دعا گو ہاں کہ اللہ اس کانفرنس نو قیامت دے دن سارے دی کامیابی اور کامرانی دا سبب اور ذریعہ بنائے۔ زور تو لگ کے ان تک جتنے علماء انہیں انہوں نے کیا اچھی کہو سبحان اللہ، باواں چک کے کہو سبحان اللہ۔ میں نہیں تھانوں کہنا کہ تھی بازو چک کے کہو یا لت چک کے کہو، میں نہیں یہ بات کہ، لیکن ایک بات سن لو، جیڑا بندہ کہنا ہے نا سبحان اللہ قرآن سنتا ہے سبحان اللہ دا معنی کی اللہ تو پاک ہے، یہی معنی ہے نا، اللہ تو پاک ہے۔ زور تو لگ کے سویرے 3 بجے تک تسی کہہ رہے ہو اللہ تو پاک ہے، تو جدوں تو ہے تو اٹھ کے جانا ہے نا، تے رب آسمان تو آواز دے کے کہن گے اینی دیر یار تو مینو پاک کہندا رہا ہے، ہن بستریاں تے تو بعد چ پہنچ رہا ہے، میں تینوں پہلو گناہاں تو پاک کر چھڑیا۔ تو اس واسطے میرے بھائیوں دوستو، صحابہ دی عظمت اور شان، مقام، مرتبت، فضیلت علماء نے بڑی بیان کی تھی، کوئی کسر نہیں چھڑی۔ بڑی توجہ نہ میری چند گزارشات نو سماعت فرمانا ہے، توجہ ہے نا سارے؟ کوفے دی مسجد نبی دے 2 صحابی حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ تے حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ، اس سنن نبی داؤد دی روایت ہے، توجہ میرے ول، دوویں تشریف فرما نے۔ سعید بن زید وہ صحابی ہے جدا عشرہ مبشرہ دے اندر 10واں نمبر ہے۔ ایک کوفی آیا جدا نام ہے قیس بن علقمہ، یہ کوفی وہ نے جنہ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے شہید کیتا ہے، یہ کوفی وہ نے جنہ حضرت حسن نو زہر دے کے مارے ہے، انہوں نے شہید کیتا ہے، اور یہ کوفی وہ نے جنہ حضرت حسین نو 18,000 خط لکھ کے مکے تو میدان کربلا چ بلا کے آپ دا خانوادہ جڑا پورا ہی ذبح کر دیتا۔ اور کوفی لا یوفی، اور انہاں دے بارے چ ہی حضرت زینب نے بد دعا کی تھی سی، جدو حضرت حسین دا سر تھال چ رکھ کے عبید اللہ بن زیاد دے سامنے پیش کیتا گیا، تے کوفے دیاں گلیاں چ جدو حضرت حسین دا خانوادہ داخل ہویا تے مکانہ دیاں چھتاں تے چڑھ کے رون لگ پے، واہ ویلا کرن لگ پے، تے حضرت زینب نے بات کہی سی حضرت حسین دی ہمشیرہ نے، فرمایا سی آپ ہی بلان والے، آپ ہی ذبح کرنے والے، آپ ہی سر قلم کر کے عبید اللہ دے سامنے پیش کرنے والے، اور آپ ہی تسی رون والے، میری بد دعائے قیامت تک تسی اس طرح روندے ہی رہو۔ اور قیامت آ جائے گی، انہاں دا رونا پٹنا بند نہیں ہو سکتا، کیونکہ بد دعا حضرت حسین دی بہن دی۔ میری گفتگو نو بڑی توجہ نہ سماعت فرمانا ہے۔ جدو ایک قیس بن علقمہ آیا، انہیں صحابہ نو ملیا بہ گیا، انہیں بہن اثار حضرت علی رضی اللہ تعالی عنہ نو گالیاں دینیاں شروع کر دیتی ہیں، اور میرے پیغمبر نے فرمایا سی، سنیے حضرت علی اس حدیث سے خود راوی نے، وہ دوسرے صحابی نہیں، آقا نے فرمایا سی علی تیری وجہ تو 2 گروہ جہنم تے جان گے، ایک ناسبیاں دا گروہ، دوسرا خارجیاں دا گروہ۔
ایک تیرنا حد تو زیادہ پیار کرن گے، تیری محبت چ اینا غلو کرن دے، تینو چک کے خالق دی سیٹ تے بٹھا دیں گے۔ دوسرے تیرنا حد تو زیادہ بغض رکھن گے، وہ تینو گالیاں دیں گے، اور یہ دو گروہ تیری وجہ دے تو جہنم دے اندر جان گے۔ ایک حدیث اور سن لیجئے، یہ حدیث در الصحابہ دے اندر حضرت امام شوکانی رحمت اللہ علیہ نے نقل کی تھی ہے۔ اس حدیث دیا راوی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے۔ اور حدیث سنیے، نبی علیہ السلام تشریف لے آئے، ایک سائڈ وال حضرت فاطمہ بیٹھیاں نے، دوسری سائڈ وال حضرت علی رضی اللہ تعالی عنہ تشریف فرما نے، درمیان چاکا بیٹھ گئے۔ یہ تھے بھی آقا نے فرمایا کہ علی تیری وجہ تو دو گروہ جہنم تے جان گے، وہی میری امت دے شیعہ ہون گے۔ روایت سنیے، راوی حضرت فاطمہ الزہرا، حوالے دا میں ذمہ دار ہاں، اگر حوالہ غلط ہوئے میں مسلک تے آنا چھڑ دیاں گا، مسلک کے اہل حدیث چھوڑ دیاں گا، خطابت چھوڑ دیاں گا۔ دنیا دا کوئی ذاکر اس حوالے نو غلط کر کے دکھائے۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی فرماندیاں نے، آقا نے فرمایا، میرے ابو نے فرمایا علی ولا تجالسو ہو ولا تواکی لو ہو ولا تشاری بو ہو ولا تناکی ہو، وہ جڑے شیعہ ہون گے انہاں نہ بیٹھنا بھی نہیں، انہاں نہ نکاح بھی نہیں کرنا، انہاں نہ کھانا بھی نہیں، انہاں نہ پینا بھی نہیں۔ آج اہل سنت اہل حدیث ہوئے اور صحابہ دے دشمنہ دے نال کاروبار کرے، میں نہیں مانتا، میں انہوں اہل حدیث تسلیم نہیں کرتا۔ اہل حدیث ہوئے امی عائشہ دے دشمن نہ سلام لے، میں انہوں اہل حدیث نہیں مانتا۔ سنیے، حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ نے جدو گالی سنی ہے دی زبان چو، کوفی دی زبان چو، تو سعید بن زید رضی اللہ تعالی عنہ دا چہرہ سرخ ہو گیا۔ فرمان لگے تو علی نو گالیاں دے رہے ہیں، علی تے نبی دا دماد ہے، فاطمہ الزہرا دا شوہر ہے، حسنین دا باپ ہے، اور علی دے بارے چ میرے محبوب نے فرمایا سی جدے دل چ علی دی محبت نہیں وہ بندہ مومن نہیں، جدے دل چ علی دا پیار نہیں وہ بندہ منافق ہو سکتا ہے، مومن نہیں ہو سکتا۔ اور اسی بھی یہ بات کہنے ہیں، جدا علی نہ پیار نہیں ہو بندہ مومن، جی بولو مومن۔ جدا حسنین نہ پیار نہیں بندہ مومن، جدا فاطمہ نہ پیار نہیں بندہ مومن، جدا حضرت عباس نہ پیار نہیں بندہ مومن۔ تو پھر مینوں یہ بھی گل کہن دے جدا ابو بکر نہ پیار نہیں وہ بھی مومن، جڑا حضرت عمر نہ پیار نہیں، عثمان نہ علی نہ پیار نہیں وہ بھی بندہ مومن ہو سکتا نہیں۔ میرے بھائی، حضرت سعید بن زید فرمان لگے تو علی نو گالی دے رہے ہیں، نبی دے ادنا جے صحابی دی عظمت اور شان مان نہیں، علی تے بہت بڑے صحابی۔ وہ کہنے لگا کوفی نبی دے ادنا جے صحابی دی عظمت کنی؟ فرمایا حدیث میں اپنے کنہ نہ نبی پاک کو سنی سی۔ حضرت سعید بن زید فرمان لگے، آقا نے فرمایا سی ایک بندے نو عمر نو مل جائے، حضرت نو علیہ السلام دی عمر کنی ہے؟ البدایہ والنہایہ چی امام ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے 1750 سال، حسن درجے دی روایت ہے۔ ایک بندے نو 1750 سال عمر مل جائے اور وہ دن رات نمازاں پڑھے، روزے رکھے، زکاتاں دے، صدقات و خیرات کرے، دن رات عبادات کرے، ذکر و اذکار کرے، وہ دی عمر نو دی عبادت ایک پلڑے اور میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے، وہ دی عمر نو دی عبادت ایک پلڑے اور میرے صحابی دا کھڑے کھڑے دیکھنا ایک پلڑے دے اندر۔
عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے کا مقابلہ نہیں کر سکتا. سمجھ آ رہی ہے کہ نہیں؟ اور دوسری روایت آقا فرماتے ہیں تیری ساری عمر دی عبادت ایک پلڑے اور میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے. تیری پوری زندگی دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی. حدیث نمبر 3 آقا فرماندے نے احد پہاڑ تے برابر سونا خرچ کر دے میرے صحابی دے ایک مٹھ جو دا مقابلہ نہیں کر سکتا. صحابہ نو گالیاں دینے والوں آؤ اہل حدیث دے وکیل کرو پیغمبر تے صحابہ دی عظمت سنو. اہل حدیث دے وکیل کرو صدیق دی صداقت سنیے, عمر دی عدالت, عثمان دی سخاوت, علی دی شجاعت سنیے. اور نبی علیہ السلام نے سچ فرمایا سی لا تمس النار مسلما رعانی او رعا من رعانی. لوگوں اس بندے نو جہنم دی آگ نہیں چھوئے گی جن نے ایمان دی حالت میرے پیغمبر تے چہرے نو ویکھیا ہے, اور چھوئے گی نہیں. آگ لگنا تے دور دی گل ہے, چھوئے گی نہیں. تے پھر اتھے ہی بس نہیں جن نے میرے ویکھن والے نو ویکھیا ہے انہوں ہی جہنم دی آگ نہیں چھوئے. آؤ ذرا قرآن والغور کیجئے. قرآن نے اعلان کی کیتا ہے, فرمایا والسابقون الاولون من المہاجرین. قرآن سنن تے دل کرتا ہے, بولو دے صحیح. والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. میرے پیغمبر دے صحابہ سب قتل جان والے, مہاجرین انصار تے چوتھا طبقہ ہوئے جنہ انہاں تیناں دی پیروی کیتی ہے. اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ, میں انہاں تے راضی اے میرے تے راضی. بہت سارے خطباء نے اے آیت پڑھی ہے میرے تو قبل, لیکن میں حدیث صحیح البخاری دی لگا فٹ کرنال. جگہ دے پیر فرماندے نے قیامت دا دن ہوئے گا جدوں ساری کائنات جنت چلی جائے گی, اللہ آن گے آن کے پوچھن گے جنتیو کسے چیز دی لوڑ ہے جے کہ نہیں. جنتی کہن گے اللہ اتھے تے لوڑا مک گئیاں نے, تھوڑا مک گئیاں نے. ادھروں گمان کرنے تے ٹہری سامنے آ جاندی ہے, جیڑی چیز تے دل کردا ہے پلیٹ چ پے کے سامنے آ جاندی ہے. اللہ اتھے تے کوئی لوڑ تھوڑ رہی کوئی نہیں. فرمایا دو چیزاں جنتیو ایسیاں نے جیڑیاں اس تو قبل میں کسے نبی نو نہیں دتیاں. اللہ او کیڑیاں نے؟ فرمایا میں رب تانوں اج اپنا دیدار کروانا چاہنا. کرنا ہے نا دیدار انشاءاللہ, بولو جنہ کرنا اچھی کہو انشاءاللہ. کرنا جے دیدار انشاءاللہ کرنا, جے معاہدہ نہیں کرنا تو میں مشرکہ کرنا وہ بول دے نہیں. ہر معاہد سن لیجئے, کوئی مشرک کائنات دا جنت دے نیڑے نہیں جا سکتا, کوئی معاہد جنت دے ویڑے چو رہ نہیں سکتا انشاءاللہ تعالی. اللہ آن گے اپنے نور دے پردے چکن گے, جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھے. سبحان. تے آخری نعمت کیڑی ہے؟ فرمایا جنتیو اج میں تھوڑے تے راضی ہو گیا ہاں, اج تو بعد میں ناراض نہیں ہوواں گا. جنتیاں نو آخری نعمت رب دی رضا ملنی ہے. تے جدوں میرے ابو بکر دی واری آئی, اللہ کہندے نے ابو بکر میں تیرے تے راضی ہاں, عمر میں تیرے تے راضی ہاں, علی میں تیرے تے راضی ہاں, طلحہ زبیر میں تھوڑے تے راضی ہاں, سعد سعید میں تھوڑے تے راضی ہاں, بدریو والے, احد والے, خندق والے میں تھوڑے تے راضی ہاں. پتہ
چلدا جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے اتھوں نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے رضی اللہ عنہم ورضوا عنہ کہتے اللہ پاک فرماندے نے قرآن فرمایا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم قرآن اعلان کر رہا ہے نبی دے صحابہ کون نے جنہاں نو اللہ پاک نے اجر عظیم عطا کر دیتا ہے آئیے قرآن دا ایک اور مقام سن لو اللہ فرماتے ہیں والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یأمرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاة ویؤتون الزکاة ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمہم اللہ ان اللہ عزیز حکیم وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتی الانہار ومساکن طیبت فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم نبی دے یاراں دی شان چ قرآن پتہ کدا پہ یا تھلے چھاپر والیا انہوں تھلے پڑھ کے بعد تو نواں کام شروع کر دے توجہ نبی دے صحابہ دی شان چ قرآن کے اندر 700 آیات نے ہن 700 آیات بندہ پڑھے تے دن چڑھ جائے رات مک جائے نبی دے یاراں دی شان او بولو تے صحیح شان نہ مکے قرآن ایک جگہ تے ہو اعلان کر رہا ہے اللہ فرماتے نے قد افلح المؤمنون اونچی کہہ دیو قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین والذین هم علی سلامهم لأماناتهم فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون نبی دے صحابہ خشوع خضوع کرنے والے نمازاں لغویات تو پرہیز کرنے والے زکاتاں وہ بولو دے صحیح ہاں کولے پھڑ کے جمعراتاں کٹھیاں بولو کٹھیاں کرنے والے نہیں اور دکان تو منگن پنن والے نہیں بلکہ اللہ دے راج دین والے میرے کلے عثمان نے 36 کروڑ 56 لاکھ 50,000 روپیہ کلے عثمان نے دیتا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نکاح دے پیسے میرے عثمان نے دیتے ہیں اور حضرت فاطمہ
گواہ بنے نے، اگر انہاں دے ایمان تے شک کرے گا علی دا نکاح فاسق ہو جائے گا۔ کائنات چ لیاؤ تے صحیح اتنا سخی۔ اور دوسرا نمبر حضرت عبد الرحمن بن عوف دا ہے، اور آج بھی مدینہ کے اندر کرنٹ اکاؤنٹ کھلا ہے حضرت عثمان دا رضی اللہ تعالی۔ سنو، مدینے کے اندر جڑا پھیرے عثمان ہے وہ چفیرے حضرت عثمان نے کھجورا لائیاں، 1500 باغ سی، 1500 بوٹا، وہ دیکھ بھال آلے سعود نے کی تھی، وہ پھل مکے دیا عرب دیا منڈیاں چ وکیا، وہ آمدن حضرت عثمان دے اکاؤنٹ جمع ہوتی رہی۔ مسجد نبوی دے قریب جگہ خریدی، جگہ خرید کے اتنے ایک بلڈنگ بنی ہے فند کے عثمان، وہ سالانہ آمدن 50 ملین ریال ہے، 25 ملین ریال اج بھی مدینے دے غربا مساکین یتیم بیوہ عورتاں دے خرچ ہو رہے ہیں، 25 ملین ریال اج بھی عثمان دے اکاؤنٹ جمع ہو رہے ہیں۔ کس طرح عثمان نو گالیاں دینے؟ سب تو بڑا احسان حضرت عثمان دا، اوائل کے اندر حضرت ابو بکر صدیق نے، اوائل کے اندر مال جن نے خرچ کیتا ہے وہ نام ابو بکر ہے۔ اور سنیے، آقا دے جان تو بعد سب تو پہلے حوالے دا ذمہ دار میں، کتاب تیری کشف الغمہ فی معرفت الائمہ، کتاب تیری، میں ڈنکے دی چوٹ کہہ رہا، کتاب تیری۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جدو خلافت دی بیعت لئی، حضرت علی ننگے پیری دوڑ کے حرم دے اندر آئے کہ سب تو پہلے مسجد نبوی چاہے حرم ہی انہوں کیا جاندہ ہے، مسجد نبوی چاہے کہ سب تو پہلے ابو بکر دے حق تے جن نے بیعت کی تھی وہ نام علی ہے۔ سب تو پہلے جنہیں ابو بکر نو امام منیا دا نام حضرت علی ہے رضی اللہ تعالی عنہ۔ اور 2.5 سال تک نمازہ کدے پیچھے پڑھیاں؟ وہ بولو دے صحیح یار کی ہویا جی؟ حضرت ابو بکر صدیق نے پیچھے 2.5 سال تک۔ اور حیرانگی کی بات سن لیجئے، توجہ میرے وال، حضرت ابو بکر صدیق و شخصیت ہے جنہیں دور چ حضرت علی چیف جسٹس رہے ہیں، حضرت عمر دے دور چ بھی علی چیف جسٹس رہے ہیں، حضرت عثمان دے دور چ بھی حضرت علی چیف جسٹس رہے ہیں۔ اگے آئیے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی پاپی بیوہ ہو گئی، تو آنے علی تے ابو بکر دیا پچ دشمنی سی، پابی کیڑی ہے حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی دے بھائی نے جنگ موتا کے اندر شہید ہوئے، پابی بیوہ ہو گئی، علی نے مدینے چ نظر ماری، بیوہ پابی واسطے رشتہ پسند آیا تے ابو بکر صدیق نہ آیا، اور کیڑا آیا بولو دے صحیح، حضرت ابو بکر صدیق کا رشتہ پسند آیا، وہ پابی دا نام حضرت اسماء بنت امیس سی، ابو بکر دے فوت ہون تو بعد حضرت علی نے خود اس عورت نہ حضرت اسماء بنت امیس کا نکاح علی نے خود کیتا ہے۔ اور پھر حضرت فاطمہ نو غسل دین والی کون سی؟ حضرت اسماء بنت امیس، حضرت علی دونوں۔ فاطمہ الزہرا دا جنازہ مسجد نبوی چ لے آندا گیا۔ شیعہ دیا 2 کتاباں، الارشاد شیخ مفید دی، کشف الغمہ فی معرفت الائمہ، سنیے توجہ نا، اور میری کتاب سنن ترمذی، مسجد نبوی چ جنازہ لے آندا گیا، حضرت علی نے دھیان ماریا، ابو بکر نظر نہیں آ رہے، پیچھے دیکھا ابو بکر پیچھے کھڑے نے، حضرت ابو بکر صدیق نے بلایا، فرمایا ابو بکر فاطمہ دا جنازہ پڑھاؤ، کہنے لگے علی نہیں، بیوی تھوڑی ہے، بیٹی نبی دی ہے، تھوڑا زیادہ حق ہے، تسی آپ پڑھاؤ۔
تے حضرت علی نے جڑا جواب دیتا ہے لکھا من سونا ہوئے لکھ کے لے جو حق ادا نہیں ہوندا. علی آندے نے دل بڑا کردا فاطمہ دا جنازہ پڑھاواں پر نبی دی حدیث میرے کان چ گردش کر رہی ابو بکر کہ جس امت چ ابو بکر موجود ہوئے کوئی دوجا مصلی تے نہیں کھلو سکتا. ابو بکر نے حضرت فاطمہ الزہرا دا جنازہ پڑھایا. علی نے پیچھے پڑھیا, حسن نے پڑھیا, حسین نے پڑھیا, حضرت عباس نے پڑھیا. جنہاں نہ دشمنی ہوئے انہوں نے جنازے پڑھان, وہ بولو تو صحیح کی ہوا ہے. جنہاں نہ دشمنی ہوئے اپنی بیوہ پاپیاں دے رشتے نہیں کری دے, ایک پور پوکدر چھوڑ دیا, وہ بولو دے صحیح. حضرت ابو بکر صدیق قید رضی اللہ دیا 4 بیویاں سن. سن لو بھابیو توجہ نہ سنو, 4 بیویاں سن. 4 بیویاں تو اولاد کنی, 3 بیٹیاں 3 بیٹے. پہلی بیٹی حضرت اسماء, دوسری بیٹی حضرت ام کلثوم, تیسری بیٹی حضرت عائشہ صدیقہ. 3 بیٹیاں رضی اللہ تعالی عنہا. وہ لوگوں 3 بیٹیاں 3 بیٹے. عبد الرحمن بن ابی بکر, عبداللہ بن ابی بکر, محمد بن ابی بکر. محمد کون ہے؟ جنہا اسماء بنت امیس نے بطن جو پیدا ہوئے. عبد الرحمن بن ابی بکر دی شادی ہوئی, بیٹی پیدا ہوئی. اپنی بہن اسماء دے نام تے اس بیٹی دا نام اسماء رکھیا. اسماء بنت عبد الرحمن یہ حضرت ابو بکر صدیق دی پوتی ہے. محمد بن ابو بکر دی شادی ہوئی, بیٹا پیدا ہویا, دا نام قاسم رکھیا. قاسم مدینے دے 4 فقہاء چوں بہت بڑا فقیہ ہے. یہ قاسم کون ہے؟ یہ حضرت ابو بکر صدیق دا پوتا ہے. اسماء تے قاسم دی شادی ہوئی. اسماء دے بطن چوں بیٹی پیدا ہوئی جدا نام ہے ام فروہ. ام فروہ دی شادی علی دے بیٹے حسین, حسین دے بیٹے زین العابدین, زین العابدین دے بیٹے امام باقر, امام باقر نے ام فروہ دی شادی ہوئی جدہ وچوں شیعہ دا پہلا امام پیدا ہویا جدہ نام جعفر صادق ہے. جعفر نو صادق صدیق دی وجہ تو کیا جاندہ ہے. جعفر صادق دا قول ہے وَلَا تَطْرِي ابو بکر مرتين, ابو بکر میرا دادا بھی ہے, ابو بکر میرا نانا بھی ہے. جعفر صادق دا بھائی حسن رضا تکی نگی. وہ لوگوں سن لو 12 امامہ جو 5 امام ابو بکر دے دوتے بھی نے, ابو بکر دے پوتے بھی نے. اگر ابو بکر دے امام تے شک کرے گا اپنے 5 امام تے ثابت کر. میں اس چوک سے قلعہ ٹھوک چلیا, قیامت آ جائے گی, دنیا دا ذاکر کوئی پٹ نہیں سکتا. بولو تے صحیح. ساڈے شان صحابہ دا کانفرنس کران دا مقصد ہے وے اصل حضرت علی دا حضرت ابو بکر نہ کنا پیار ہے. قرآن نے کی کیا ہے؟ قرآن نے کیا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. دنیا کائنات دے لوگوں میرے پیغمبر دے صحابہ آپس رحماء بینہم. تو آنا لڑائی سی, قرآن کہنا محبت سی. تو کہنا دشمنی سی, قرآن کہنا عقیدت سی. تو کہنا آپس لڑدے سن, قرآن کہنا نہیں رحماء بینہم. وہ حلقہ یاراں تو ریشم کی طرح نرم, رزم حق و باطل ہو تو فولاد ہے مومن. آئیے ذرا غور کیجئے نا, حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کنی عقیدت ابو بکر عمر دے نال. جگاں دے پیر فرماندے نے میرے محبوب نو کنی عقیدت ہے. آقا فرماندے نے انا و ابو بکر و عمر خلقنا من تربت واحدہ وفیہا ندفن. اور دنیا دے لوگوں میں تے ابو بکر عمر اسی کو مٹی جو پیدا ہوئے ہیں, ایک مٹی جو دفن ہوواں گے, ایک مٹی جو قیامت دے دن اٹھائے جاواں گے. وہ مٹی کتھوں لئی بولیے؟
مٹی کتوں لئی؟ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، وہی پہ پہنچی خاک جہاں کا خمیر تھا. پھر مینوں کہن دے علامہ احسان دی مٹی کتوں لئی؟ او بولو دے صحیح کی ہویا جے؟ حضرت عثمان دے قدماں دے وچوں میرے علامہ احسان دی مٹی لئی. نہ فتوے لایا کر وہابیاں تے گستاخی دے. رب کبریا دی قسمیں جڑے گستاخ ہون انہاں دیاں فوٹو چتے ایئرپورٹ تے لگیاں نے، انہاں دا داخلہ بند ہے، لیکن میں کیویں اپنے آپ نو گستاخ مننا؟ بمب دا دھماکہ لاہور چ، وفات ریاض ہسپتال چ، جنازہ مسجد نبوی چ، قبر عثمان دے قدماں چ. اور 35 ہجری حضرت عثمان دی قبر بنی ہے رضی اللہ تعالی. اور جتھے قبر کھودی حضرت عثمان دے قدماں چ، کوئی نہ کوئی قبر کھود دے سر وچوں کوئی نہ کوئی میت نکل آوندی سی، کیونکہ 10,000 صحابہ جنت البقیع چ دفن نے. لیکن قدرتی بات دیکھو، 35 ہجری تو لگ کے علامہ صاحب دی وفات تک رب نے اس جگہ تے دوجا بندہ دفن ہی نہیں ہوتے تھا. قبر کھودی بالکل صاف شفاف، حیا نہیں ہوتی. جے کائنات کے اندر اہل حدیث نبی دا مؤدب نہیں، دنیا چ نبی دا مؤدب ہے ہی کوئی. آقا علیہ السلام صحابہ کہندے نے مدینے چ محاورہ بن گیا سی حاجی صاحب مولانا ارشد صاحب کہ میں تے ابو بکر و عمر اوتھے گئے. آقا فرمان میں تے ابو بکر و عمر اوتھے بیٹھے، میں تے ابو بکر و عمر ایویں گئے، میں تے ابو بکر و عمر اس طرح گئے. اور پوری زندگی پیغمبر دے کھبے عمر رہا ہے، نبی دے سجے میرا ابو بکر رہا ہے. اور اج بھی دوویں کتھے ستے نے؟ وہ بولو دے صحیح. میں کیا روضہ رسول تے جانا، تیری پہلی نظر اوتھے ہی پیندی ہے. بول دے. قرآن کہندا ہے، لاہور یا قرآن کہندا ہے جڑے نبی نوح دی کشتی چ سوار ہو گئے جنتی نے. قرآن کہندا ہے کہ نہیں؟ بولو. جڑے نبی نوح دی کشتی سوار ہو گئے وہ جنتی نے. تے میں کیا جڑے نبی دے روضے ہی سو گئے وہ بولو وہ جنتی نہیں؟ اور وزیر عرشاں تے ہے نے دو، وزیر فرشاں تے ہے نے دو، دوویں ہی نال نبی دے رہندے، تو پاویں پیٹ تے پاویں رو. تو بول دے نہیں، تو پیٹ دیا رہنا ہے، پیٹ لے، لیکن روزے جو ابو بکر و عمر نو نہیں کر سکتا، نہیں کر سکتا. روزہ رسول جو اما عائشہ دے حجرے جو نہیں کر سکتا، اپنے ماتمی جلوسہ جو کر سکنے، غلیظ سینیاں جو کر سکنے، اپنی مجلسہ جو کر سکنے، نہیں کر سکتا. مدینے جو نہیں کر سکتا، نہیں کر سکتا. وادیاں دے سینے جو نہیں کر سکتا. ہٹ کے وقت حضرت ابو بکر صدیق رضی اللہ. اور حیرانگی کی بات سن لو، نبی دی زندگی چ ابو بکر نے کنیاں نمازاں پڑھائیاں نے؟ 17. تے معاذ اللہ الیاذ باللہ، میں حضرت علی دی توہین نہیں کر رہا. علی دی جتی میرے اکھ دے میرے سر دا تاج ہے. علی دی جتی دی خاک میری اکھاں دا سرما ہے. علی دی جتی میرے سر دی پگ ہے. حسن میری سجی آنکھے، حسین میری کھبی آنکھے. جڑا انہاں نہ پیار نہیں کردا پکا بے ایمان ہے. بول دے نہیں. کئی مولوی ڈھل پونا وکھاندے نے میں جس طرح ابو بکر نہ پیار کرنا ہے میں علی نہ پیار کرنا، جس طرح عمر نہ پیار کرنا میں علی حسن حسین نہ بھی وہی پیار کرنا. جی میں کہنا ابو بکر جنتی ہے، میں کہنا علی بھی جنتی ہے، میں کہنا کہ عمر جنتی ہے، میں کہنا حسن بھی جنتی ہے، میں کہنا عثمان جنتی ہے، میں کہنا حسین بھی جنتی ہے، میں کہنا فاطمہ جنتی ہے، میں کہنا میں جس طرح ایسا جنتی ہے وہ فاطمہ بھی جنتی ہے. میں کہنا تیری زبان تے چھالے ہوئے نے، تو کیوں نہیں کہنا ابو بکر جنتی ہے؟ تو کیوں نہیں کہنا
عمر جنتی ہے. تو واقعہ کربلا دی آن لے کے ابو بکر عمر نو گالیاں دے رہے ہیں. واقعہ کربلا جڑا 61 ہجری چ ہویا جنہاں نے صحابہ دا تعلق ہی کوئی ہے. میں بے بانگ دخل کہہ رہا اور نبی دی زندگی چ ابو بکر نے 17 نمازاں پڑھائیاں. حضرت علی دی ایک نماز ہی بکھا دیو نبی پاک دی زندگی چ نبی دے مصلی تے پڑھائی ہوئے. صرف ایک نماز, گستاخی نہیں, بے ادبی نہیں. اور آقا جدو بیمار ہوئے آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس. واہ امام بخاری میں تیری فقاہت تو قربان جاواں. حیدری صاحب امام بخاری نے حدیث صحیح البخاری 27 مرتبہ لی ہے. 27 مرتبہ حضرت امام بخاری نے 27 باب بنے اس حدیث کے. 27 مرتبہ. اور ایک حدیث اور سن لو, سنن نبی داؤد کتاب السنہ حدیث نمبر 4660 اور 61 حوالہ نوٹ کیجیے. کوئی مولوی ہے نہ کہے حدیث ضعیف ہے, یہ نہ کہے, لیکن حدیث سن لو. میرے آقا بیمار ہوئے, بلال نے اذان کہی ہے. اذان کہہ کے آن کے نا جڑی باری مسجد نبوی کھول دی ہے نا وہ دینا منہ لا کے بلال نے الصلاۃ الصلاۃ الصلاۃ. آقا فرماندے نے بلال میں بیمار ہوں میرے کو آیا نہیں جانا, کسی صحابی نو کہہ دیو نماز پڑھائے. بلال نے آن کے نظر ماری ہے پوری مسجد نبوی دے اندر, صدیق نظر نہیں آئے. حضرت عمر بیٹھے نے, فرمایا عمر جی تسی نماز پڑھا دیو. عمر مصلی تے کھڑے ہو جاندے نے, تکبیر ہوندی ہے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمایا اللہ اکبر. عمر دا طبی طور تے آواز اونچا سی. پتہ جی عمر کنے بہادر جری سن. میں پرسوں ایک کتاب دا مطالعہ پہ کرنا سا, عربی دی کتاب. حضرت عمر نے پیر تھلے رکھیا چمڑا تے 7 بندیاں نو کیا کھچو, چمڑا ٹوٹ گیا, عمر دے پیر تھلے نہیں نکلیا. ایویں نبی نے کعبۃ اللہ دا لڑ نپ کے عمر نہیں سی منگیا. عمر آئے گا, اسلام نو عمر مل جائے گی. اور 39 بندے پہلے مسلمان ہوئے, 40 عمر ہے تو 40 سال دی فل جوانی ہوتی ہے. اسلام نو فل جوانی ملی ہے تو عمر دے ان کی وجہ تو ملی. بول دے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے, مصلی دے اتے کھڑے ہوئے, جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام اپنے حجرے دے اندر تشریف فرمانے. توجہ ہے جی نا. حضرت عمر کہیں گے اللہ اکبر. آقا دے کان چ عمر دی آواز پہ گئی, پیغمبر دا چہرہ غصے نہ سرخ ہو گیا. آقا اٹھے, جیڑی کھڑکی مسجد نبوی چ کھول دی ہے وہ دینا منہ لگا کے آقا فرماندے نے لا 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 نہیں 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 اینا صدیق. کہنے والے علی کو خلافت کھوئی گئی, علی کو خلافت چھینی گئی. آقا فرماندے نے اینا صدیق, صدیق کتنے رہے. نماز مکمل ہو گئی, ابو بکر تشریف لے آئے. صحابہ نے سارا واقعہ ابو بکر نے سنایا. ابو بکر حجرہ عائشہ چ گئے. آقا فرماندے نے ابن ابی قحافہ کتے گئے سو, سونیا میں فلاں جگہ تے گیا نماز پڑھی. فرمایا نہیں. فرمایا صحابہ نو کٹھا کر لو نماز دوبارہ پڑھا دو. اللہ دے رسول نماز تے ہو چکی, عمر نے نماز پڑھا دیتی ہے. فرمایا مینوں بھی پتہ پڑھا دیتی ہے. صدیق تسی نماز دوبارہ پڑھاؤ نا, تھوڑی فرضی ہو جائے گی, انہاں دی نفلی ہو جائے گی. میں آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مصلی دا وارث میرا صدیق ہے. جاؤ سن نبی داؤد نے کہا نہیں ہے. صحیح بخاری دی حدیث کی ہے مرو ابا بکر فلیصلی بالناس. فرمایا میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے. اما عائشہ فرماندیاں نے سونیا عمر نو کہہ دیو نا, میرے ابو دا دل بڑا نرم ہے, وہ کو تھوڑے مصلی تے کھلوتا نہیں جائے گا. آقا فرماندے نے عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس. اما عائشہ پھر فرماندیاں نے عمر نو کہہ دیو. جگہ دے تیسری دفعہ اندر مرو ابا بکر فلیصلی بالناس. اما عائشہ پھر فرما دیا نے عمر نو کہہ دیو. آقا فرما دے نے عائشہ یا
اللہ اللہ انکار کر رہا ہے، یہ گل میں نہیں کہہ رہا، عرش تو ڈائریکٹ رب کہہ رہا ہے۔ تو کس طرح گئی نے خلافت چھینی گئی؟ چلو اس پاس ہی آ جاؤ، تیرا مشکل کشا ایڈا ہی ڈھلا جڑا خلافت بھی کھوا بیٹھا۔ بولو تے صحیح، وہ اینا عقیدہ نے تیرا پختہ رب دے بارے چ نہیں جنہ حضرت علی دے بارے چ، تے مشکل کشا ایڈا ہی ڈھلا جڑا خلافت کھوا بیٹھے۔ توجہ، میں بات کر رہا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ آئیے ذرا غور کیجئے، حضرت ابو بکر صدیق نہ بڑا پیار، حضرت ابو بکر نہ بڑی عقیدت، حضرت فاطمہ فوت ہو گئی ہیں، دوسرا نکاح کیتا علی نے۔ پتا جی کدے نہ کیتا؟ بولو، آندے ہو نعرے مار کے ٹر جاندے ہو، انہاں بھی نہیں جو پتا۔ دوسرا نکاح حضرت فاطمہ نے اپنی زندگی کی وصیت کی تھی، میرے تو بعد میرے کردار دی مالک میرے بہن زینب دی بیٹی ہے امامہ، نبی دی نواسی، وہ دینا نکاح کیتا ہے۔ حضرت علی نے فاطمہ دے فوت ہونے تو بعد نکاح کی دینا کیتا ہے، امامہ نبی دی نواسی ہے۔ میں بات کہنا چاہنا، اگر نبی دی بیٹی ایک سی، علی دی تجھی بیوی امامہ کون سی؟ جاؤ، کوئی دنیا دا مولوی جواب دے۔ امامہ بھی نبی دے کندھے دے کھیڑتی رہی ہے، نبی پاک نو دے بھی پیار بڑا سی۔ امامہ دا بھائی علی سی، نبی دا نواسا سی، انہیں پیغمبر دے کندھیاں دے کھلو کے کعبۃ اللہ دے بت لائے سن، اے علی نبی دے کندھیاں دے کھڑا ہون والا نبی دا نواسا سی۔ امامہ نے شادی کی تھی، حضرت عمر دنیا تو چلے گئے، ابو بکر بھی چلے گئے، عثمان بھی چلے گئے، حضرت علی نے شادی کی تھی، پہلا بیٹا پیدا ہویا ہے، او دا نام محمد رکھیا ہے۔ کی رکھیا ہے؟ محمد رکھیا ہے، آقا دے نام تھا۔ دوسرا بیٹا پیدا ہویا ہے، حضرت حسن آندے نے ابا جی اس بھائی دا نام کی رکھنا ہے ساڈے بھائی دا؟ فرمایا میرے پترا، نبی تو بعد روئے زمین تے افضلیت دا مالک ہے تے ابو بکر۔ کون ہے؟ اپنے دوسرے بیٹے دا نام کی رکھیا ہے؟ او بولو بولو، کی رکھیا ہے؟ ابو بکر رکھیا ہے۔ تیسرا بیٹا پیدا ہویا ہے، ابا جی یہ دا نام کی رکھنا ہے؟ فرمایا ابو بکر تو بعد عظمت دا مالک عمر ہے، یہ دا نام عمر ہوئے گا۔ تیسرے چوتھا بیٹا پیدا ہویا ہے، ابا جی یہ دا نام، فرمایا دا نام عثمان ہوئے گا۔ حضرت حسن دی شادی ہوئی، بیٹا پیدا ہویا ہے، پوتا پیدا ہویا، حضرت علی دا پوتا حسن آئے، ابا جی یہ دا نام کی رکھنا ہے؟ فرمایا ابو بکر۔ ابا جی بھائی دا نام بھی ابو بکر، پوتے دا نام بھی ابو بکر۔ دوجا بیٹا پیدا، فرمایا نام عمر۔ تیسرا بیٹا عثمان۔ حضرت حسین دے کر بیٹا پیدا ہوئے، ابا جی دا نام کی رکھنا ہے؟ فرمایا ابو بکر۔ ابا جی بھائی دا نام بھی ابو بکر، بھتیجے دا نام بھی ابو بکر، بیٹے دا نام بھی ابو بکر، تے علی کی آندے نے؟ فرمایا حسین پتر میں چاہنا جس گھر چلی داخل ہوئے کہ ابو بکر کھیڑ دا نظر آئے، ابو بکر کھیڑ دا نظر آئے۔ کربلا دے میدان دے اندر حضرت علامہ شہید رحمت اللہ علیہ نے الشیعہ و اہل بیت دے اندر 11 کتابوں دا حوالہ دیتا ہے۔ کربلا دے میدان چ سب تو پہلے جنہیں شہادت جامع شہادت نوش کیتا ہے کون جی؟ اور شہدائے کربلا دا ذکر کر دے، ابو بکر و عمر دا کیوں نہیں کرتے؟ سب تو پہلے جنہیں جان دیتی کربلا دے میدان چ وہ ابو بکر بن علی سی، دوسرے نمبر تے عمر بن علی سی، تیسرے نمبر تے عثمان بن علی، چوتھے نمبر تے ابو بکر بن حسن، پنجویں نمبر تے عمر بن حسن، چھٹے نمبر تے عثمان بن حسن، ستویں نمبر تے ابو بکر بن حسین، اٹھویں نمبر تے عمر بن حسین، اور نویں نمبر تے عثمان بن حسین۔ شہدائے کربلا دا ذکر کرنا ہے، پٹنا ہے، رونا ہے، لیکن ابو بکر و عمر عثمان دا ذکر کیوں نہیں کرنا؟ اگر
اگر علی نو ویر سی پھر اپنے پوتیاں دے نا اپنے پتراں دے نا دشمن دے نام تے نہیں نہ رکھی دے تو بھی رکھنا اپنے پتر دا نام ابو جہل دے نام تے وہ بول دے نہیں یہ بات بین دلیل ہے صحابہ آپس کے اندر رحماء بینہم حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی زندگی دے 2 سفر نے تاریخی اسرا بے شمار نے ایک سفر معراج ہے ایک سفر ہجرت ہے معراج دے سفر دا ساتھی کون بنے ہے بولو جبریل نبی دے دروازے تے چل کے آیا اس طرح ہی ہے نا تے سدرۃ المنتہا تے ساتھ چھڈ گیا حضرت ابو بکر آندے نے سونے جبریل دی جگہ تے صدیق ہوندا مر جاندا تھانوں کلیاں نہ چھڈدا او معراج دے سفر دا ساتھی نبی دے دروازے تے چل کے آیا ہجرت دی واری آئی اللہ ساتھی چاہیے سفر کرنا ہے سفر بڑا ڈونگا ہے فرمایا میرے محبوب جی معراج دے سفر دا ساتھی تھوڑے دروازے تے چل کے آیا تے ہجرت دے سفر دے ساتھی دے کر تساں آپ چل کے جانا ساری خدائی نبی دے دروازے تے آئے نبی صدیق دے دروازے تے جائے اور دوپہر دا ٹائم رات دا نہیں دروازہ کھڑکایا اگوں آواز آئی کون میں محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے ابو بکر آندے نے سونے اندر تشریف لے آؤ اندر تشریف لے آئے فرمایا ابو بکر علیحدہ ہو تیرے نہ کو خاص گل کرنا چاہنا رات دی اوے حدیث پڑھی میری اکھاں چوں آنسو آ گئے سنو بیگم کوٹیا ابو بکر آندے نے سونے میرے بچیاں چ بہ کے کر لو مر جان گے تیرا راز آؤٹ نہیں کرن گے نبی دا پورا گھرانہ ابو بکر دا پورا گھرانہ نبی دا ہمراہ سے اور پھر ہجرت دے راہ کوئی ایسی چیز دکھائیے جڑی نبی دے کول ابو بکر دی نہ ہوئے سواری ابو بکر صدیق دی اور سواری دی مہار پکڑن والا ابو بکر دا غلام عبداللہ بن عریقت ہائے ہائے حتیٰ کہ سامنے سفر حاجی ایوب صاحب سامنے سفر جس کپڑے چ بندیا وہ دوپٹہ بھی امی عائشہ دے سر دا کائنات کو لیاؤ تے صحیح کوئی دنیا جیسا بکھاؤ حضرت علامہ شہید فرمایا کر دے سن نبی پاک اپنے گھر چو باہر ہون صدیق نال نہ ہوئے کو کری ایسی بخا دیو کہ صدیق نبی دے نال نہ ہوئے ایسی کری کو بخا دیو ہائے اپنی چار پائی تے کنوں سوایا وہ بولو تے صحیح کی ہویا حضرت علی نو یہ کہن لگا نبی دیاں امانتاں علی دے کول میں کہہ بھی تیری گل ٹھیک ہے نبی دیاں امانتاں علی دے کول تے پوری کائنات دی امانت صدیق دے کول وہ بول دے نہیں نبی دے بستر تے علی ستا ہے میں کہا ستا علی پاک ہے میں کہا نبی دے بستر تے نام ہی سوئے تاں بھی پاک ہے میں تے علی دا نام لے رہا با وضو ہو کے لے رہا تو پانگ تے چرس دا سوٹا لا کے میں یا علی ہم تیرے ہیں جہنم کے لیے بھاگی ہم بندے دا پتر نہ نبی دے بستر تے علی ستا ہے میں کہا بالکل ستا ہے کون انکار کرتا ہے ای انکار کرنے بولو بھی صحیح علی پاک ہے میں کہا کیوں ہے نبی دے بستر سے ستا ہے علی پاک ہے میں کہا بالکل ٹھیک ہے بستر نبی دا ہے اتے علی ستا ہے علی میں بستر کیوں پاک ہے اتے نبی ستا ہے میں جس بستر تے نبی سو جائے بستر پاک اتے علی سو جائے علی پاک جنہی گوچ بستر والا خود سو جائے وہ پاک نہیں وہ بولو تے صحیح وہ پاک نہیں محبوب دے پہلے یار دا تے نشان سنے دا
शान सुनेंदा हां एक फुल सई दे गुलजार दा खुशबू वरतेंदा हां है लकब सिद्दीक अतीक अजला तो सईद रफीक तक नजर वंज दरबार दा सुता कोल वखेंदा हां महबूब ते पहले यार दा तेनू शान सुनेंदा हां रले रोज़े बाहिर आना असा कौसर ते मिल बैना उसी कोल महल दिलदार दा दूरी मूल न सईंदा हां ते गल बड़ी प्यारी है सुनने वाली तवज्जो मेरे वाल यकीन करो तुसी बड़े राजी होवोगे क़यामत दा दिन होएगा सिद्दीक होंगे अल्लाह की कहेंगे ना अमल सिद्दीक दे तोलो दर खुल्द बरी दे खोलो ना अमल सिद्दीक दे तोलो दर खुल्द बरी दे खोलो क्यों रिया दीन तो सब कुछ वारदा अज कर्ज लहेंदा रिया दीन तो सब कुछ वारदा अज कर्ज लहेंदा महबूब ते पहले यार दा तेनू शान सुनेंदा वो अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु सोने आर्डर हुक्म की है फरमाया अल्लाह ने कहा अबू बकर मक्का छड़ के मदीने चले जाओ ना सम्मानी या रसूल अल्लाह सम्मान मेरा नाम लेके गया हाँ अबू बकर तेरा नाम लेके गया अबू बकर उच्ची उच्ची रोड लग पे हुक्म कर यार सिद्दीक तैयारी साडी अजला तो यारी सुना दिया भाई कर यार सिद्दीक तैयारी यूसुफ पुड़िया ना या किस्मत पुड़िया कर यार सिद्दीक तैयारी साडी अजला तो यारी हिजरत दी मंजिल बारी साडी अजला तो यारी मेरी हाजर आका जाने जिंद जान करा कुर्बाने मेरे वस विच नहीं इनकारी साडी अजला तो यारी पैगंबर दियां तलियां च नुकीले पत्थर चुभ गए पैर जख्मी हो गए पैर सुज गए अबू बकर दियां निगाहां पईयां अखां चों आंसू आगे दिखी आंदे ने क्यों सुज गए पैर ने तेरे हन किस लई कंदे मेरे तेरी बन जावां असवारी साडी अजला तो यारी क्यों घोड़े के थल्लों की लंघते ने उत्ते नहीं बहिंदे उत्ते नहीं बहिंदे थल्लों की अगले दिन एक मौलवी भी ऐलान करे जिसका बच्चा सुखा हो घोड़े के थल्लों की निगाह हरा भरा हो जाता है मैं की गल उन्होंने टीका लग जाता है तू गल कर जो गल पुठी है ना कर उत्ते नहीं बहिंदा थल्लों की लंघदा क्यों जी घोड़े का मैं अदब करना मैं वजह ये नबी का नवासा सवार होया कौन सवार होया नबी का नवासा बिल्कुल ठीक है घोड़ा वो नहीं जिदे ते हजरत हुसैन सवार होए ने निस्बत उधर है मैं क्या जिस घोड़े ते नबी का नवासा सवार हो जाए ओदी इबादत करने ओदी पूजा करने ओदे उत्ते नहीं बहिंदा थल्लों दी लंघना ते मैं क्या जिदे कंधियां ते नबी खुद सवार होए ओनू गालां कढना बोलते ने जिसे कंधियां ते नबी खुद सवार होए खुद सवार उन्होंने गालियां देने ओदे ईमान ते शक करना वह जाके जरा खाली चढ़ा गारे सौर ते तेनू जिहड़े तारे ना नजर आए है
طبیعت سیٹ ہو. میں کہا صدیق دا حوصلہ نبوت دا وزن چک کے غار ثور چ چلا گیا. جبریل نے کیا سی ہجرت دی رات, اللہ میں تیرے نبی نو اپنے کندھیاں تے چک کے لے آواں. تے اللہ نے کی کیا, جبریل تیرے چ اتنی ہمت تے قوت نہیں, تو نبوت دا وزن چک لے. نبوت دا وزن چکن دی ہمت ہے وہ صدیق نو میں دتی. کائنات کوئی گزارش تکبیر اگر ہمت جرت دیتی ہے کنو وہ بولو تے صحیح. نبوت دا وزن اگر چک سکتا ہے فرشتیاں دا سردار نہیں, صدیق چک سکتا ہے. صدیق چڑھ گئے کی آندے نے تیرا پار صدیق اٹھاوی تینو کوئی تکلیف نہ آوے, 3 میل تی چرسا چاڑی ساڈی ازلا تو یاری. تے اتھے جائے گی کی ہے ذرا ٹھہر ونج سرکاری پہلے صاف کرے ساغارے. کیوں مینو جان جناب دی پیاری ساڈی ازلا تو یاری. ڈنگ کھاوے زہر پچاوے پر نہ پیر سوراخ تو چاوے. بیگم کو دیا کیوں ہے نید حضور تاری. میں قربان جاواں نبی دنیا دے سفر چ جائے گود صدیق دی ہوئے, نبی آخرت دے سفر چ جائے گود صدیقہ دی ہوئے. اور کالا ناگ ڈنگ مارے, ایک کالے نو اتھے بھی ابو بکر تے نبی کٹھے نہیں مارا کرتے. او کالا ڈنگ ماردا سی ابو بکر دی ایڑی تے, اج دا کالا ڈنگ ماردا ابو بکر دے ایمان تے. بول دے نہیں ایڑی دے اوتے لب کنے لائی بولو. ایک کہن لگا ویکھے ہی علی دی اکھ تے لگی ہے تے ابو بکر دی ایڑی تے لگی ہے. جو فرق اکھ دے ایڑی دا وہی فرق شان علی تے صدیق دا ہے. میں کہا بھنگ بوڑی پیٹی ہے تینوں عقل نہیں آئی گل کرن دی. میں میرے کو سننا, میرے نبی نے ابو بکر دی ایڑی تے لب لائی, علی دی اکھ تے لائی. فرمایا علی تیری اکھ تے لا کے چٹ تر چلے ابو بکر دی ایڑی تے. ان اکھاں نال ابو بکر دے پیراں ول ویندا جائی, جو ابو بکر کردا جائے تو بھی کردا جائے. ادھروں کالے ناگ ڈانگا اکھاں چوں آنسو کتھے ڈگے نے چہرہ یفتح القرآن فی الرحل. مولانا ارشد صاحب امام ابن حجر مکی نے لکھیا بڑا کمال دا جملہ. جدو آقا نے ابو بکر دی گوچ سر رکھیا ایویں لگدا ہی جویں ریل چ قرآن کھلیا ہے, جویں ریل چ قرآن کھلیا. اور میں اگلے دن بخاری دی حدیث پڑھ رہا سا, حیران ہو گیا. جدو تیمم دی آیت اتری ہے نا ادو بھی آقا نے اما عائشہ دی گود چ سر رکھے. فجر دی نماز دا ٹائم ہو گیا, ہار نہیں لبدا. صحابہ کہنے لگے ابو بکر فجر ٹر جائے گی, پانی کوئی نہیں. حضرت ابو بکر نے چاہ کے چوکا ماریا اما عائشہ دی اسرا وکھی تے ماں عائشہ ہلیا نہیں کہ نبی دی نیند خراب نہ ہو جائے. اما عائشہ دی اکھاں چوں آنسو نکلے, چہرہ مصطفیٰ تے ڈگے. اور ابو بکر دے بھی آنسو نکلے, چہرہ مصطفیٰ تے ڈگے. تے عرش تے رب نو جلال آ گیا. اور باپ اگر ماں عائشہ نو چوکا مارے تے رب نو جلال آ جاندا, تو ماں عائشہ نو گالا کڈے رب نو جلال نہیں ہوتا. جلال آ گیا. رب نے قیامت تک نظام ہی تبدیل کر چھڑیا. فرمایا پانی نہ ملے مٹی تے ہاتھ مار کے چار کے منہ تے مار لو, تیمم ہو گیا, نماز تسی پڑھ لو, قبول میں کر لاں گا. آقا فرماتے ہیں عائشہ جدوں تیرے تے پریشانی ہوندی ہے امت واسطے ادوں ہی آسانی پیدا ہو جاتی ہے. عائشہ رضی اللہ تعالی اج بکواس کرتے عمر نو میں کس کس جگہ تے یاد کر. جدوں ماں عائشہ تے الزام لگا لوگ بکواس کرتے ہیں, ماں عائشہ تے الزام لگا, سارے نے پوچھا, پر عمر سی
عمر تیرا عائشہ کے بارے کی خیال ہے؟ حضرت عمر آدھے نے سونیا تھوڑے بدن تے رب نے گندی مکھی نہیں بہن دیتی، تھوڑے بستر تے گندی عورت کی نہیں ہوں دے گا؟ سبحانک ھذا بہتان۔ اور سن گئے اما عائشہ صدیقہ دے متعلق حنزہ سرائی کرنے والا یوسف تے الزام لگ گئے، بچہ بولے ہے، حضرت عیسیٰ مریم تے الزام لگ گئے، بچہ بولے ہے، جریج ولی تے الزام لگ گئے، بچہ بولے ہے، جدو میری ماں عائشہ تے الزام لگا ہے تو رب سچا بولے ہے۔ رب نے 18 آیا ابو بکر دیا اکھا کھولیاں، یار کی ہوئے؟ میں کہا وقت کیسا ہوئے گا جدو آقا فرماندے ہوں گے یار کی ہوئے؟ کہ ابو بکر کی آدھے میں لوگ ہر مشکل سر تے چاسا میں لگیاں توڑ نباسا لاندہ کوئی مشکل سر تے چاسا میں لگیاں توڑ نباسا میں صدقے لکھ لکھ واری سڈی ازلا تو کی بسروری کرے بیانے پیا دسدا خود قرآن صدیق دی کار گزاری سڈی ازلا تو آخر دعوانا ماندہ ساکھ جہانوں بکھرا کہہ گئے لوگ سیانے، ماندہ رتبہ کی یہ سجنوں، ماندہ رتبہ کی یہ سجنوں، سونا اللہ ہی جانے، میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں۔ آخری شعر میری حاضری مکمل کہ جو بھی میں نو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں، جو بھی میں نو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں، جو بھی میں نو جگتے ملیا ماں دیاں ہیں دعا ماں، ایویں نہیں میں کہندا پھردا، ایویں نہیں میں کہندا پھردا، ماواں ٹھنڈیاں چھاواں میرے سر دی ٹھنڈی چھاں میری جنت میری ماں، گلیاں چھڈ کے ٹر گئی ہے، گلیاں چھڈ کے ٹر گئی ہے، میرے سر دی